أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم على بعض درجات مختصر حمد و صلاۃ بعد اللہ سبحانہ و تعالی نے اس کائنات اندر تقریباً 1,24,000 انبیاء کرام علیہم السلام مبعوث فرمائے ہیں، جنہاں دے وچوں 313 اللہ دے رسول سن، یعنی 313 ایک دے سن جنہاں تے آسمان تو کوئی نہ کوئی صحیفہ، کوئی نہ کوئی کتاب اتری، اور آسمان تو اللہ پاک نے جڑیاں کتاباں نازل فرمائیاں، صحیفے نازل فرمائے، انہاں دی تعداد 313 ہے۔ قرآن پاک اندر تمام انبیاء کرام دے بائی نیم ذکر موجود نہیں، اور نہ ہی اللہ پاک نے قرآن پاک اندر 313 کتاباں دا نام لے کے ذکر کیتا ہے۔ البتہ اشارتاً انبیاء کرام دا ذکر اور اشارتاً تمام کتب دا ذکر موجود ہے۔ جن انبیاء کرام دا ذکر نام لے کے اللہ نے قرآن پاک اندر کیتا ہے، انہاں دی تعداد 21 تو 25 انبیاء کرام ہیں۔ حضرت آدم علیہ السلام، جناب ادریس علیہ السلام، حضرت نوح علیہ السلام، حضرت ہود علیہ السلام، حضرت صالح علیہ السلام، حضرت شعیب علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت اسحاق علیہ السلام، حضرت یعقوب علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام، حضرت ایوب علیہ السلام، اور حضرت لوط علیہ السلام، حضرت یحییٰ علیہ السلام، حضرت زکریا علیہ السلام، تقریباً 21 تو 25 انبیاء نے جنہاں دا اللہ نے قرآن پاک اندر نام لے کے ذکر کیا ہے، اور 5 کتاباں دا ذکر قرآن پاک اندر بائی نیم آیا ہے: تورات، انجیل، زبور، صحف ابراہیم اور قرآن پاک۔ باقی 313 کتاباں نے اور 1,24,000 انبیاء نے، انہاں دے وچوں 313 رسول نے، اور 313 دے وچوں اولو العزم پیغمبر رسول 5 نے۔ رسول اور نبی اندر فرق یہ ہوتا ہے کہ نبی نبا وچوں خبر دین والا، آسمان تو اللہ رب العزت جڑی خبر نبی تک پہنچا دے نے، نبی اگو امت تک پہنچا ہے، انہوں نبی کہتے ہیں۔ رسول ہے پیغام رساں، پیغام پہنچان والا،
رسائل پہنچان والا، جڑا آسمان تو اللہ دی طرفوں کتاب دے ذریعے صحیفے دے ذریعے پیغام کسی نبی تے اترے اگے پہنچائے انہوں رسول کہتے ہیں۔ بحیثیت مسلمان اسی تمام انبیاء کرام دی عزت کرنیاں، احترام کرنیاں، عقیدت کرنیاں، محبت کرنیاں اور انہاں دی تعلیمات تے عمل بھی کرنے ہاں اور اسی انہاں تے ایمان بھی رکھنے ہاں، اور بحیثیت مسلمان اور بحیثیت امت محمدیہ صلی اللہ علیہ وسلم دی بنیاد تے اسی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دا احترام بھی کرنے ہاں، عزت بھی کرنے ہاں، عقیدت بھی کرنے ہاں، پیار بھی کرنے ہاں اور انہاں تے ایمان بھی رکھنے ہاں، اور ایمان دے نال نال انہاں دی شریعت تے اسی عمل بھی کرنے ہاں، کیونکہ اسی انہاں دے امتی ہاں۔ تو میرے محترم بھائیو، سارے انبیاء کرام دا اگر ذکر کیتا جائے تو دلی بڑا وقت چاہیے، تو میں چند ایک انبیاء کرام دا ذکر تواڈے سامنے کرنا چاہنا، اور یہ انبیاء جڑے کسے اللہ نے قرآن پاک اندر ذکر کیتے نے، یہ ایویں نہیں کیتے کہ سن کے ٹر گئے، سبحان اللہ کہہ کے ٹر گئے، واہ واہ کہہ کے ٹر گئے، بلے بلے کر کے ٹر گئے، نہ، ہر نبی دی زندگی دا جڑا بھی پہلو اللہ نے قرآن پاک اندر ذکر کیتا ہے وہ دے جو سانو کوئی نہ کوئی سبق ملتا ہے۔ مثلا حضرت یونس علیہ السلام اللہ دی زمین تے جناب اس وقت لاک ڈاؤن چلدا پیا، لیکن یاد رکھو سب تو وڈا لاک ڈاؤن حضرت یونس علیہ السلام نے برداشت کیتا، جنہ واسطے دنیا بھی اندھیرے اندر ٹر گئی، چاند سورج بھی مک گئے، زمین تو بھی تھلے، پانی تو بھی تھلے، اور پھر جناب ایک مچھلی دے پیٹ اندر کئیاں دریاں دے وچ رب دا پیغمبر تے حضرت یونس علیہ السلام نے اتنے بڑے لاک ڈاؤن دے اندر کی کیتا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ سانو بھی یہ دعا کثرت نال پڑھن دی توفیق عطا فرمائے۔ بہرحال میں ایک مثال دیتی ہے کہ ہر نبی دا قصہ کوئی نہ کوئی سبق رکھتا ہے، وہ ہر موقع تے سانو دے تو سبق حاصل کرنا چاہیے ہے۔ تو آئیے توجہ کیجئے، غور کیجئے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہوں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض، فرمایا کائنات دے لوگوں ساڑھے نبی تے رسول نے اسی بعد نبیاں تے رسولانو بعد تے فضیلت عطا فرمائیے، اور فرمایا منہم من کلم اللہ، بعض اجدے نے جنہ دن اللہ پاک نے کلام کیتا، اللہ پاک نے گفتگو فرمائی، اور بعد نو اللہ پاک نے درجات اندر بلندی عطا فرمائی۔ حضرات محترم، قرآن مقدس دی روشنی دے اندر تمام انبیاء کرام دے متعلق 5 گلاں ثابت ہوندیاں نے، 5 گلاں کیڑیاں سب تو پہلی گل تے غور کرنا، اللہ دی زمین تے جیڑا بھی نبی آیا، اللہ دی زمین تے جیڑا بھی پیغمبر آیا، اللہ دی زمین تے جیڑا بھی رسول آیا، مرداں وچوں آیا، عورتاں وچوں نہیں آیا، خالق کائنات فرماندے نے، فرمایا وما ارسلنا من قبلک من رسول
إلا رجالا نوحي إليه فرمایا کائنات دے لوگوں ہسیاں جن نے بھی دنیا تے رسول بھیجے پیغمبر بھیجے نبی بھیجے ہر پیغمبر مرداں وچوں آیا ہر رسول مرداں وچوں آیا ہر اللہ دا نبی بندیاں دے وچوں آیا اللہ عورتاں وچوں کیوں نہیں آیا اس واسطے کہ اللہ پاک نے عورت کو صنف نازک پیدا فرمایا ہے اللہ پاک نے عورت دے جسم دی بذاقت دی بنائی ہے اگر عورت کھلا دین دی تبلیغ کرے گی نا تے لوگ تبلیغ تو فائدہ گھٹ اٹھان گے فتنے زیادہ مبتلا ہو جان گے تائیں اللہ پاک نے یہ دا نام عورت رکھیا عورت دا معنی عربی دے اندر کیا ہے عورت دا معنی چھپی ہوئی چیز ہے عورت دا معنی لکی ہوئی چیز ہے عورت دا معنی خفیہ چیز ہے عورت دا معنی دسدا ہے یہ لوکاں نوں وکھان والی شے نہیں چھپان والی چیز ہے اللہ اللہ عورت دا معنی پردہ ہے اسلام گواہی تیرے آئے عورت نوں رکھو پردے وچ اے قرآن دعائی تیرے آئے پردہ نہیں ہونا چاہیے اے شور سنائی تیرے آئے میں مرد دے دوش بدوش چلاں گی اے عورت رٹ لگا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نہ اے قوم ترقی تے جا رہی ہے اللہ اکبر اللہ توجہ کرنا کئیاں بیبیاں کوشش بھی کی تھی نبی پاک علیہ السلام کے دور کے بعد آپ جب دنیا سے تشریف لے گئے تو کچھ مرد تھے جنہوں نے نبوت کا جھوٹا اعلان کیا اور کچھ عورتیں بھی تھی وہ بھی نبوت کے دعویدار بن بیٹھی اللہ اکبر اللہ بہرحال نبی جیڑا بھی آیا ہے ہم مردہ وچوں آیا ہے عورتاں وچوں نہیں آیا پہلا مسئلہ ہے ثابت ہوتا ہے دوسرا کیڑا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات جی وقار قرآن پاک دی روشنی دے وچوں دوسرا مسئلہ ہے ثابت ہوتا ہے اللہ دا جیڑا بھی نبی آیا اللہ دا جیڑا بھی رسول تے پیغمبر آیا وہ جس قوم وچوں آیا اس قوم دی زبان وچوں آیا اس قوم دی زبان والا بن کے آیا اللہ فرماتے نے وما ارسلنا من رسول الا بلسان قومه فرمایا سی ہر رسول انہاں دی قوم دی زبان وچوں رسول بنا کے بھیجیا انہاں دی لینگویج دے وچوں نبی بنا کے بھیجیا اللہ اکبر اللہ تیسرا مسئلہ حضرات دی وقار اللہ دا جڑا بھی پیغمبر آیا اللہ دا جڑا بھی رسول زمین تے آیا وہ اللہ دے حکم دا پابند بن کے آیا اللہ دے آرڈر دا پابند بن کے آیا مولا کریم فرماتے نے فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا فرمایا سونیا اسی تواڈے تو پہلا جن پیغمبر بھیجے جن رسول بھیجے اسی پابند کر کے بھیجیا ہے ساڈے حکم تے چلنا ہے ساڈے حکم تے بولنا ہے جو اسی کہنا ہے او لوکاں نوں دسنا ہے اللہ نے میرے نبی نوں بھی پابند بنایا سونیا تسی بھی بولنا ہے تے ساڈی مرضی دے نال فرمایا وما ینطق عن الہوی میرا نبی جدوں بولتا ہے اللہ دی مرضی نال بولتا ہے نبی پاک دے صحابی نے نام عبداللہ ہے نبی پاک دی ہر گل لکھ دے لے ہر گل نوٹ کر دے لے لوگ آکھیا یار
گل نہ لکھیا کر، ہر گل نہ نوٹ کریا کر، وہ نہ لکھنا چھڑ دیتا۔ نبی پاک فرماندے نے عبداللہ لکھدا کوئی نہیں، سونے یاراں نے منع کر دیتا ہے۔ کدی تسی غصے دی اندر، کدی تسی خوشی دی اندر، مختلف حالتاں دے اندر ہوندے ہو، تے میرے نبی نے اپنے منہ وال اشارہ کر کے فرمایا او کتب او کتب او کتب او کتب، میں جو کمال لکھدا چلا جایا کر، کیوں کس واسطے؟ اس زبان وچوں جدوں بھی نکلدا ہے حق نکلدا ہے، حق تو علاوہ کدی کچھ نکلدا ہی کوئی نہیں ہے۔ الا لیطاع باذن اللہ، ہر نبی اللہ دی مرضی نال بولدا ہے، تے میرا محبوب بھی کیدی مرضی نال؟ اللہ دی مرضی نال۔ اللہ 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 جدو بولیا خدا تو نبی بولیا، جدو بولیا الہ تو نبی بولیا، ایک حرف بھی کولو نہیں کدی بولیا، جدو بولیا الہ تو نبی بولیا، اپنی مرضی نال نہ بولے، او جد بھی بولے موتی رولے، او جد بھی بولے موتی رولے، بنا وحی دے نہیں سونا کدی بولیا، جدو بولیا الہ تو نبی بولیا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، سونا جدو بولدا ہے کدی مرضی نال؟ اللہ دی مرضی نال بولدا ہے۔ اللہ اکبر، جیڑا نبی ہوئے گا وہ اللہ دی مرضی نال بولے گا، تے جیڑا رب دی مرضی نال بولدا ہے وہ چنگا ہی بولدا ہے۔ جیڑا رب دی مرضی نال بولدا ہے تے جیڑا کہے میں نبی ہاں تے جدوں بولے گاندی بولے، سمجھ لو وہ نبی ہو سکدا اور رسول ہو سکدا ہے نا۔ ایک نے روڑا پایا جی میں نبی ہاں تے جدوں بولدا ہے کوئی کھاچی ماردا ہے۔ اب مرزا غلام احمد قادیانی دیا کتاباں پڑھ کے دیکھ لو، جدوں بولیا عجیب ہی بولیا ہے۔ حضرات تیزی وقار نبیاں دیاں بولیاں انجدیاں نہیں ہوندیاں، نبیاں دے بولن دا انداز انجدہ نہیں ہوندا، اور نبی انج نہیں بولتے، نبی بولتے نے تے موتی رول دے۔ اللہ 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 سونا لبی اپنے جدوں کھول داسی، اور رحمت موتی رول داسی، او دا بولنا رب دا قرآن آیا، کل نبیاں دا سلطان آیا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ حضرات دی وقار تین مسئلے تے چوتھا مسئلہ، اللہ دا جڑا بھی نبی آیا، اللہ دا جڑا بھی پیغمبر تے رسول آیا، حضرات دی وقارو ایکو دعوت لے کے آیا، ایکو پیغام لے کے آیا، ایکو منہج تے مسلک لے کے آیا۔ وہ کیڑا ہے؟ فرمایا وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ ہر نبی نے آکے آکھیا عبادت کلے رب دی، سجدہ کلے رب دا، رکوع کلے رب دا، سارا جہان کلے رب دا، آرڈر کلے رب دا، تصرف کلے رب دا، اختیار کلے رب دا، اس پوری کائنات تے کنٹرول تے قدرت کلے رب دی۔ سبحان اللہ، اللہ اکبر۔ اللہ چار گلاں تے پنجواں مسئلہ، حضرات دی وقار اللہ دی زمین تے جڑا بھی نبی آیا، جڑا بھی پیغمبر آیا، جڑا بھی رسول آیا، اللہ پاک نو دے کولوں وعدہ لیا، اللہ پاک نو پابند کیتا، وہ میں تیری نبوت تینوں تاں دیاں گا جے تو کملی
کملی والے دی نبوت دا اقرار کرے گا جے آمینہ دے در یتیم دی نبوت نو منے گا کتے لکھیا قرآن اندر فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين دے گھڑوں باندھا لیا ہر نبی نو پابند کیتا میرا سونا آ جائے پھر میرے سونے تے مگر لگنا ہے کملی والا آ جائے پھر میرے کملی والے تے مگر لگنا ہے آمینہ دا در یتیم آ جائے پھر سکہ کملی والے تا چلے گا اور فیصلہ باتیوں مینوں کہنا دے گا اللہ دی زمین تے جتنے پیغمبر آئے جتنے رسول آئے ایک ایک تاج پا کے آئے کملی والا زمین تے آیا دو تاج پا کے آیا ایک نبوت دا تاج پا کے آیا دوسرا ختم نبوت دا تاج پا کے آیا ہے ایک نبوت دا تاج ہے تے دوجا بولو ختم نبوت دا تاج ہے اللہ کو اکبر اللہ میں قربان جاما ختم نبوت دا سالار آیا ختم نبوت دا جڑا مسئلہ ہے نا یہ ہمارا بنیادی مسئلہ ہے ختم نبوت کا عقیدہ ہمارا بنیادی عقیدہ ہے ہم اس عقیدے پہ انشاءاللہ زندہ ہیں زندہ رہیں گے مریں گے تو اسی عقیدے پہ مریں گے ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مارے آیا اور قیامت تک نمان نبی آ کوئی نہیں سکتا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکتا اللہ کو اکبر اللہ نوے پانچ گلاں انبیاء دے بارے قرآن تو ثابت ہوئیاں آئیے خود سلسلہ شروع کریے انبیاء کرام دا انشاءاللہ بہت جلد انشاءاللہ پورا قصص الانبیاء دا ایک سلسلہ شروع کریں گے سارے انبیاء کرام دی زندگی تو ہمیں سناواں گے لیکن آج چند انبیاء کرام دا ذکر سن لو اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات دی وقار اللہ دی زمین تے سب تو پہلے انسان دا نام جناب آدم علیہ السلام ہے اور اللہ دی زمین تے سب تو پہلے نبی دا نام بھی حضرت آدم علیہ السلام ہے اللہ پاک نے جناب آدم بنام دا ارادہ فرمایا اللہ پاک نے جناب آدم تخلیق کرن دا ارادہ فرمایا صحیح مسلم دی روایت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان کر دے ایک دن اللہ نے پیغمبر نے جو میرا ہاتھ پکڑیا تے نبی پاک علیہ السلام فرماتے ہیں ابو ہریرہ اللہ پاک نے ہفتے والے دن مٹی نو بنایا اللہ پاک نے اتوار والے دن پہاڑاں نو بنایا سوموار والے دن اللہ نے درختاں نو بنایا منگل والے دن اللہ نے بیماریاں نو بنایا بدھ والے دن اللہ پاک نے نور نو بنایا جمعرات والے دن اللہ پاک نے چوپایاں نو بنایا تے آج والے دن یعنی جمعے والے دن اللہ پاک نے عصر دی نماز تو بعد حضرت آدم نو بنایا اللہ کو اکبر اللہ تے بنام تو پہلا نہ فرشتیاں دے سامنے اعلان فرمایا انی جاعل فی الارض خلیفہ فرمایا میں دنیا تے خلیفہ بنانا چاہنا وا کیدا خلیفہ کیدا کہ داخل اللہ دا نہیں یہ بھی یاد رکھ لو مسئلہ بعض لوگ کہتے ہیں اللہ تعالیٰ انسان کو اپنا خلیفہ بنایا نائب بنایا نہیں اللہ دا خلیفہ کوئی نہیں اللہ دا نائب کوئی نہیں کیونکہ نائب دی لوڑ ہو دو ہونتے نائب دی بڑی تھا تے لوڑ پئی پھردی ہے نا لیکن نائب دی کوئی نائب اے نائب لفظ نائب کی ضرورت اور خلیفہ کی ضرورت تب پڑتی ہے جب وہ اصل بندہ تھک جائے
یا اک جائے یا مک جائے، تین گلاں، یا تھک جائے یا اک جائے یا اونجی مک جائے۔ تے اللہ پاک جڑے نے وہ نہ تھکنا بھی کوئی نہیں، اکنا بھی کوئی نہیں، تے خاتمہ بھی کوئی نہیں، لہذا اللہ پاک کو نائب دی ضرورت کوئی نہیں، خلیفہ دی ضرورت کوئی نہیں۔ پھر خلیفہ کندہ خلیفہ؟ فرمایا بندہ بندیاں دا خلیفہ۔ فرمایا میں جدا انسان بنانا چاہنا جڑے بندے بندیاں دے خلیفہ بنن گے، ایک ٹر جائے گا تے دوجا آ جائے گا، دوجا ٹر جائے گا تے تیجا آ جائے گا۔ اللہ پاک نے بندیاں نو بندیاں دا خلیفہ بنا کے بھیجیا زمین تے۔ اللہ کو اکبر اللہ۔ اللہ پاک نے جناب آدم علیہ السلام نو بنایا، مختلف مقامات تو مٹی نو لیا گیا، کچھ مٹی اتھوں لئی گئی، کچھ اتھوں لئی گئی، مختلف مقامات دی مٹی نو جمع کر کے اللہ پاک نے جناب آدم علیہ السلام نو اپنے ہاتھ نال بنایا۔ اللہ فرماتے نے خلقت بیدیا، خلقت بیدیا، میں اپنے ہاتھ نال بندے نو تیار کیتا تے بنام تو بعد اللہ پاک نے نماز عصر تو بعد جمعے والے دن حضرت آدم علیہ السلام اندر روح نو ڈالیا۔ روح کیا ہے؟ روح اللہ دا حکم ہے، کل روح من امر ربی۔ بڑی کوشش کی ہے سائنسدان لبن دی کہ روح کی چیز ہے، پر لب نہیں سکے تے لب سکدے بھی نہیں قیامت تک۔ کل روح من امر ربی، روح اللہ دا حکم ہے تے اللہ دا ڈر ہے۔ حضرت آدم علیہ السلام اندر اللہ پاک نے روح ڈالی تے جدا روح ڈالی نا تے جناب آدم نو چھینک آئی تے حضرت آدم کہتے نے الحمدللہ۔ دیکھو نا اللہ پاک نے ساڈے باپ نو بنایا، چھینک آئی تے سب تو پہلا کیدی تعریف کی تھی؟ اللہ سانو بھی توفیق دے دے۔ اسی کھاندے ہوراں دا ماں گیت ہوراں دے گاندے پھرنے ہیں، کھلاندہ کوئی یہ تعریفاں ہوراں دیاں نہیں، جڑا بنان والا ہے تعریف بھی او دی کرنی ہے۔ ساڈے بابا دی عادت سمجھا گئے۔ اللہ کو اکبر اللہ، توجہ کرنا ذرا۔ سیدنا حضرت آدم علیہ السلام نے چھینک لئی تے نال آکھیا الحمدللہ، اللہ تیرا شکر ہے، اللہ تیرا شکر ہے، اللہ تیریاں ثناواں تے تیریاں تعریفاں نے۔ اس واسطے ویر جی تسی بھی الحمدللہ دا جملہ پکا لاؤنا، مشکل وقت تو ہے آسانیاں ہون، ہر وقت اللہ دا شکریہ ادا کریا کرو۔ فرمایا اللہ ان شکرتم لازیدنکم، شکر کرو گے میں تنوں زیادہ عطا کراں گا، شکر کرو گے میں دگنا عطا کراں گا۔ اے اللہ جیڑی بھی خوشی دے وے شکر کریا کر، اللہ جیڑی بھی خوشی اے نہیں ادھروں خوشی آ گئی ادھروں ٹول کر کے نچن لگ پیا، ادھروں خوشی آ گئی ادھروں خسرے نچان لگ پیا۔ اللہ جیڑی بھی خوشی دے وے تیرا دا شکریہ ادا کریا کرنا۔ اللہ والا بڑی پیاری گل کردا ہے، اللہ کوئی بھی اللہ تعالیٰ خوشی دے وے شکر ادا کریا کر۔ شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا، تو نے اپنا گھر دکھایا میں تو اس قابل نہ تھا، تو نے اپنا گھر دکھایا میں تو اس قابل نہ تھا۔ اللہ اللہ مدتوں کی پیاس کو سیراب تو نے کر دیا، مدتوں کی پیاس کو سیراب تو نے کر دیا، جام زمزم کا پلایا میں تو اس قابل نہ تھا، جام زمزم کا پلایا میں تو اس کا شکریہ ادا کریا کر۔ اللہ کو اکبر اللہ، توجہ کرنا۔ تے حضرت آدم علیہ السلام نو بنان تو بعد اللہ فرماتے نے اے میرے آدم او فرشتیاں دی جماعت کھڑی ہے، جا انہاں دے کول جاؤ، انہاں دے کول جا کے انہاں نو سلام کہنا تے جڑا جواب دینو یاد رکھنا ہے۔ حضرت آدم علیہ السلام فرشتیاں دے کو ذرا سنیا جے گل سنیا جے ذرا ساڈیاں ابتداواں کی ہوئیاں نے، ذرا سنیا جے کہ
بندہ شروع کنیاں گلاں کی کردا رہیا ہے. حضرت آدم علیہ السلام گئے فرشتیاں دے کول جا کے حضرت آدم کہندے نے السلام علیکم. ہے ساڈا باپ فرشتیاں کول گیا تے جا کے کی آکھیا السلام علیکم. تے ہن اسی کی کرنے ہیلو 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 ایکسکیوز می کوئی نمستے پیا کردا ہے. کئی جوان کیڑے کیڑے لفظ پہ بولتے نے اور کئی کچھ پہ بولتے نے. اور ہمارے باپ نے سب سے پہلے جو جملہ بولا تھا کسی کو ملتے وقت وہ سلام تھا السلام علیکم. تے فرشتے کو کہتے ہیں وعلیکم السلام ورحمت اللہ. اللہ فرماتے ہیں آدم جملے یاد کر لے آج تو لگ کے قیامت تک تیری جنی اولاد آئے گی میں سارے دا تحفہ سلام بنا چلے آئے. سلام تحفہ ہے. کسی دے کول جاؤ تے تحفے دے طور تے السلام علیکم آکھیا کرے. تائی میرے نبی نے فرمایا افشو السلام ہے فرمایا سلام کر دیو سلام عام کر دیو. افشو السلام آدیاں جاندیاں سلام آکھو بہتیاں اٹھدیاں سلام آکھو کدے کولو لنگ دیو سلام آکھو کسی دے کول جاندیو سلام آکھو. دو بندے ٹرے جا رہے ہو رستے اندر کوئی چیز آ گئی کدھر ہو گیا پھر دونوں کٹھے ہوئے سلام آکھو. افشو السلام سلام نو عام کر دیو عام کر دیو عام کر دیو. سونیا کنا کو سلام آکھیے فرمایا کرے جاؤ سلام آکھو یاراں چ جاؤ سلام آکھو کسے دے کولوں لنگو سلام آکھو جاندا ہووے پھر سلام آکھو نہ جاندا ہووے پھر سلام آکھو. سونیا گھر ویلا ہووے کرے بندہ ہی کوئی نہ ہووے پھر بھی سلام آکھیے. فرمایا جی ہاں خالی گھر وچ سلام تسی کہہ دیو گے جواب واسطے اللہ فرشتے کلا چھڈے گا. ہر جگہ تے سلام آکھو تسی ویلے گھر چ بھی سلام آکھو گے اللہ فرشتے کلا. اور فرمایا قیامت کی نشانیوں سے نشانی ہے قیامت کے نزدیک سلام صرف اس کو کہا جائے گا جو جانتا ہوگا اور کسی نے لوگ سلام ہی نہیں کہیں گے. تے ہن جڑا آ طریقہ ہے نا دور کوئی سلام منہ بھی نہیں بول دے این جی کر اچھا تے کئی کر دے دسو بھی ہن ایک ہی ایویں کر لنگا جا دسو یارے دا ہن کی بندہ مانا لوے اے دا کی مانا کریے ایویں ٹریا جاندے لوگ دسو یار کو گل کرن والی اے سارے طریقے غلط ہیں. زبان چو بول ہاں اشارے کادے پہ کرنا ہے اشارے کادے پہ کرنا ہے. سلام کہہ السلام علیکم سلام کہنا چاہیے اشارے کرنے چاہیے. بولو اشارے نہیں کرنے. اللہ اکبر اللہ توجہ کرنا. سیدنا حضرت آدم علیہ السلام نے سلام کیا اللہ اکبر اللہ میں قربان جاواں. تے اللہ پاک نے فرشتیاں کو پہلے سمجھایا ہوا سی نا فرشتوں نے اپنا بندہ بناواں گا آدم بناواں گا جدوں تواڈے کول آوے تے تسی اونوں سجدہ کرنا ہے. سیدنا حضرت آدم علیہ السلام اللہ نے بنا دیتا. اللہ پاک نے 60 ہاتھ قد بنایا حضرت آدم علیہ السلام دا یعنی 60 ہاتھ لمبے سن تے 7 ہاتھ چوڑے سن. اللہ اکبر اللہ حضرت آدم علیہ السلام اور نبی پاک نے فرمایا جنت وچ بھی تہاڈا یہی قد ہوئے گا. جنت اندر بھی اللہ تمہیں قد عطا فرمائے گا. سبحان اللہ اللہ اکبر اللہ. فرشتیاں نو آکھیا سجدہ کرو سارے سجدہ کیتا فسجد الملائکہ سارے فرشتیاں سجدہ کیتا الا ابلیس. ابلیس مکر گیا. ابلیس نے آکھیا میں کو نہیں سجدہ کرنا. اللہ پاک نے فرمایا فخرج منہا نکل جا مردود ہے. تو اللہ پاک نے اپنے در وچوں تے اپنی سرکار وچوں کر دیتا. ادو تو دشمنی شروع ہوئی شیطان دی تے جناب انسان دی. اج تک دشمنی چلتی جا رہی ہے. اج تک جناب آدم دی اولاد نال شیطان دشمنی کرتا جا رہا ہے. اللہ اکبر اللہ. اور قرآن پاک اندر لکھیا ہے ایک دن جناب انسانی شکل بن کے آیا تے آ کے جناب آدم علیہ السلام نو کہنے لگا جڑا درخت ہے نا جے تو اللہ پاک نے تانوں منع کر دیتا ہے شجر ممنوع اگر درخت دا پھل کھا لو گے نا
تسی پکے پکے نوری بن جاؤ گے، پکے پکے رہن لگ جاؤ گے۔ انساناں نو نوری بنان دا آئیڈیا سب تو پہلے شیطان نے کڈیا، سب تو پہلے شیطان نے آکھیا انسان نوری کیویں بنانا ہے۔ اللہ اکبر، انہیں کی کیتا؟ انہیں قسماں چکیاں، میں قسماں پیا چکنا وا، میں قسماں پیا چکنا وا کہ کھا لو گے تے تہاڈا فائدہ ہوئے گا۔ حضرت آدم علیہ السلام و سیدہ حوا تے ماں حوا نو اللہ نے کیویں پیدا کیتا ہے؟ صحیح مسلم دے اندر روایت آندی ہے اللہ پاک نے جناب آدم علیہ السلام دی کھبی پسڑی دے وچوں سیدہ حوا علیہ الرحمہ نو پیدا فرمایا، اور نبی پاک فرماندے نے چونکہ اللہ پاک نے عورت نو جناب پسڑی جو پیدا کیتا ہے تے پسڑی دی ونگی ہوندی ہے تے پسڑی دا ونگ بندہ کڈ نہیں سکدا، فرمایا اسی طریقے اگر عورت دے اندر کوئی کمی ہوے نا وہ بندہ دور نہیں کر سکدا، ختم نہیں کر سکدا۔ فرمایا گزارے والا بندہ کیڑا ہے؟ پسڑی نو سیدھا کرنا چاہو گے ٹوٹ جائے گی، عورت نو سیدھا کرنا چاہو گے بگڑ جائے گی۔ اس واسطے عقل مند بندہ ہوئے جڑا صبر نال گزارا کر لوے، ہے کہ نہیں گل؟ پسڑی سیدھی تو نہیں نہ ہوندی، ایویں جڑا وال وینگا وہ نکلدا کوئی، تو گل بنی ہوئی ہے نا۔ بندہ غلطی کر لے نا تو معافی منگے، تو بندہ کہندا جی میری غلطی سے مینوں معاف کر دے، تے عورت کی کہندی ہے چلو میں معافی مانگ لینی ہاں، ویسے غلطی تہاڈی سی ہے، غلطی انہیں نہیں اپنی منی۔ اللہ اکبر، فرمایا ٹیڑا پن جا نہیں سکتا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خطرات تیزی وقار غور کر دے جانا درا پھڑ کھا لیا جنت دے وچوں جناب، پھڑ جڑا کھاندے گئے اللہ اکبر، اللہ جنت چوں نکال دیتے گئے۔ اللہ دا قرآن کہندا فتافقا یخصفان علیہما من برق الجنہ، جنت دے پتیاں دے اپنے وجود نو کنجن لگ پے، ٹکن لگ پے۔ اللہ پاک نے آکھا اہبطوا زمین تے چلے جاؤ، اللہ پاک نے زمین تے اتار دیتا۔ حضرت آدم بھی روندے رہے کئی سال، سیدہ حوا بھی روندیاں رہیاں کئی سال، اللہ پاک دے کول معافیاں منگدیاں رہیاں، اللہ پاک دے کول مغفرت طلب کردے رہے۔ پھر اللہ پاک نے نازل فرمایا قرآن، فرمایا فتلقى آدم من ربه کلمات، قربان جاواں معافی دے طریقے بھی آپ پیا سکھاندا ہے، ناراض ہو جاندا ہے پھر راضی ہون دے ول بھی آپ ہی سکھاندا ہے۔ میرے بندیو میں تواڈے تے ناراض ہاں، مینوں منانا جے انج کرو میں من جاواں گا، انج کرو تے میں راضی ہو جاواں گا۔ سبحان اللہ، کتنا پیارا بادشاہ ہے، سبحان اللہ کتنا پیار کرنے والا بادشاہ ہے۔ فرمایا آدم میں پڑھانا میں راضی ہو جاواں گا، تے حضرت آدم علیہ السلام تے ماں حوا پڑھ لگ پے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ اکبر، اللہ، اور پتہ لگا ہمارے باپ آدم علیہ السلام اللہ کی زمین تے آن والا پہلا انسان، اللہ کی زمین تے آن والا پہلا بندہ، اللہ کی زمین تے آن والے پہلے نبی نے مشکل دے وقت کنوں پکاریا؟ اللہ نو پکاریا۔ تے اسی کیوں نہیں اللہ نو پکار دے؟ کدی اس در کدی اس در، کدی در بدر، کدی ادھر کدی ادھر، نہیں۔ جنہیں تیرے رب نے جناب جس مالک نے جنہیں تیرے باپ نے پکاریا جناب حضرت آدم علیہ السلام نے اللہ نو، تو بھی اللہ نو پکاریا کر۔ اللہ کیونکہ ساری دنیا محتاج اس رب دی ہے۔ اللہ والا کہندا ہے محتاج رب دی ہے ساری خدائی، محتاج رب دی ہے ساری خدائی، اور رب سب دی کردا جے حاجت روائی، محتاج رب دی۔ آدم نو جنت تو کھلیا زمین تے، آدم نو جنت تو کھلیا زمین تے، کر کر کے سجدے نشان پہ جبین تے، تا پھر رب نے آدم نو معافی عطائی، تا پھر رب نے آدم نو معافی عطائی، اور رب سب دی کردا جہاد
اللہ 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 خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کرتے جانا ذرا سیدنا حضرت آدم علیہ السلام نو اللہ تعالیٰ نے کثیر اولاد عطا فرمائی کثیر اولاد عطا فرمائی مفسرین نے مختلف روایات پیش کی تھیاں ورنہ دی اولاد دے متعلق ہے لیکن تین بیٹی حضرت آدم علیہ السلام دے جنہ دے نام معروف نے ایک دا نام قابیل ہے ایک دا نام حابیل ہے اور ایک بیٹے دا نام جناب شیس علیہ السلام ہے اللہ اکبر اللہ میں قربان جاما سیدنا حضرت آدم علیہ السلام نے اللہ کی زمین تے 940 سال دی عمر پائی یا 936 سال دی عمر جناب آدم علیہ السلام اللہ کی زمین تے زندہ رکھے اور پھر جناب آدم علیہ السلام دنیا تو تشریف لے گئے 940 سال کی عمر پان تو بعد طبقات ابن سعد دے حوالے دے نال حضرت آدم علیہ السلام دی وفات سری لنکا دے علاقے دے اندر ہوئی گئے ایک پہاڑ جدا نام نور پہاڑ ہے وہ پہاڑ جو تے جناب آدم علیہ السلام وفات پا گئے اللہ کی زمین تو تشریف لے کر کے چلے گئے اللہ اور طبقات ابن سعد دے حوالے دے نال حضرت آدم علیہ السلام دا جنازہ انہاں دے بیٹے جناب شیس علیہ السلام نے پڑھایا اللہ اکبر اللہ جناب شیس بھی اللہ دے نبی بنے تو بیٹے کا قابیل تے کا حابیل حابیل اللہ دا نیک بندہ تے قابیل برا بندہ دونوں نے اللہ دے رستے دے اندر قربانی کی تھی قابیل بھی قربانی کر دیا تے حابیل بھی قربانی کر دیا اللہ پاک نے حابیل دی قربانی نو قبول فرمایا تے قابیل دی قربانی اللہ پاک نے قبول نہیں کی تھی اصل وچ وجہ بڑی حضرت حابیل نے سونا جانور اللہ دے رستے دے اندر قربان کیتا قابیل نے ماڑا جا جانور قربان کئیاں بندیاں نو عادت ہوندی ہے اور جناب خسریاں تو سٹنے ہون تے نویں نوٹ کنجریاں تو سٹنے ہون تے نویں نوٹ تے جدو اللہ دے رستے جو دینے ہون تے پھر ساریاں پہلے اے جیب چیک کر دے پھر جناب اے جیب چیک کر دے پھر ایک اور جیب بنائیے پھر وہ چیک کر دے تے پھر گھنٹہ کچھ بھی چت پا کے پرانا سرانا کسے نہ کم دا پاٹا پھٹیا دساں دا نوٹ لا دی اللہ دے رستے دے اندر لے لو اور رب جنے اینا کچھ دیتا ہے وہ تے رات 10 روپے دینے تو بھی ٹوٹے تے پھٹے تے پرانے دے ایک کئیاں بندیاں دی عادت ہوندی ہے اللہ اکبر اللہ کبیر نے بھی انج کیتا پرانا جانور اللہ دے نام پرانا دے جانور اللہ دے رستے دے اندر تے میں جناب قسمہڑا دیا اور جناب مارا نسیرڑا جا جانور کیتا انہاں دناں دے اندر گوشت نو کھان دا طریقہ تے نہیں سی ہوندا البتہ طریقہ ایسی کہ محدثین فرماندے نے مفسرین فرماندے نے گاندھی جڑا گوشت جلا دیتا جاندا قبول ہو جاندا جناب حبیب دی قربانی اللہ پاک نے قبول کر لئی قابیل نو حسد آ گیا غصہ آ گیا انہیں آکھا میری قربانی قبول کیوں نہیں ہوئی انہیں غصے جندر آ کے جناب حبیب نو قتل کر دیتا جناب حبیب دا خون کر دیتا اللہ پاک فرماتے نے قتل کرن تو بعد ہونوں پتہ نہیں لگتا نواں نواں بندہ مریا اللہ دی زمین تے رب دی زمین تے پہلا قتل ہویا پہلا قتل رب دی زمین تے ہویا اور یہ بھی پتہ لگا اللہ دی زمین تے سب تو پہلا قتل کس وجہ تو ہویا حسد دی وجہ تو ہویا پہلا قتل اللہ دی زمین تے حسد دی وجہ تو ہویا اور پرا نے پرا مار دیتا سکے پرا نے پرا مار دیتا حسد پراواں کولوں پرا مروائے حسد پراواں کولوں پرا نو کھوج سٹائے حسد پراواں کولوں پرا نو باپ دی گود وچوں چھلوائے اوے حسد پراواں دے بچے اغوا کروائے اوے حسد بندے کولوں جادو ٹونے کروائے اللہ کولوں دعا کریا کر اللہ حسد دی گندی لعنت تو محفوظ فرمائے
اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار اور اپنے بھرا دی جناب ڈیڈ باڈی لے کے پھردا کرنا کی گئے اللہ فرماتے نے ایک کبے نو بھیجیا فبعث اللہ غرابا اس کبے نے دوسرے کبے نو ماریا انہیں جناب اپنے پنجیاں دے نال ٹویا کڈیا تن وچ پا لیا یہ سارا کچھ منظر ویکھدا پیا ہے انہیں بھی پھر انج کیتا اپنے بھائی نو زمین اندر دفن کر دیتا اللہ اکبر دفن دا سلسلہ اللہ پاک نے جب بندے نو سکھایا ان اللہ پاک نے میت کو دفن کرم دا طریقہ انسان نو کفے دے ذریعے سمجھایا اللہ اکبر اللہ حضرات دی وقار جناب آدم علیہ السلام تو بعد جناب شیس علیہ السلام اللہ دے پیغمبر بنے اللہ دے نبی بنے اللہ دی زمین دے بعد نصیحت کر دے رہے اور جناب شیس علیہ السلام تو بعد حضرت ادریس علیہ السلام اللہ دے نبی بنے اللہ دے پیغمبر بنے رسول بنے اور قرآن پاک اندر جناب آدم علیہ السلام دا ذکر تقریباً 25 مقامات تے جناب شیس علیہ السلام دا ذکر قرآن اندر نہیں البتہ جناب ادریس علیہ السلام دا ذکر ہے قرآن پاک اندر 2 مقامات دی اللہ پاک نے فرمایا حضرت ادریس علیہ السلام دے متعلق اللہ فرماتے ہیں فرفعناہ مکانا علیہ وسی اپنے پیغمبر ادریس نو اونچی مقام تے اٹھایا بلند مرتبہ عطا فرمایا اور مفسرین فرماتے ہیں تبقات ابن سعد نے لکھیا ہے جناب ادریس علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر نے جنہ سب تو پہلا لکڑی دا قلم بنایا اور لکڑی دا قلم بنا کچھ نہ لکھن دا سلسلہ شروع فرمایا اللہ اکبر اللہ میں قربان جاواں اور مفسرین فرماتے ہیں حضرت ادریس علیہ السلام اللہ دے پہلے پیغمبر نے جنہاں نے اللہ دی زمین تے درزیاں دا کام کیتا اللہ دی زمین تے کپڑے ٹانکن دا کام حضرت ادریس علیہ السلام نے کیتا ویسے تے اللہ دا ہر پیغمبر تے ہر رسول جڑا ہے نا ہر نبی بکریاں چراندا رہیا ہے اللہ دا ہر پیغمبر بکریاں چراندا رہیا ہے اللہ دا ہر رسول بکریاں چراندا رہیا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابیوں ایک دن اللہ دے پیغمبر تے نبی پاک تے یار جاندے پے پیلو تے جناب پھڑ صحابہ توڑن لگ پے میرے نبی فرماتے ہیں جڑے پیلو تے جناب کالے کالے جناب پھڑ ہونا او توڑنا وہ زیادہ چنگے ہوندے نے صحابہ کہندے نے سونیا تانوں کیویں پتہ ہے اس گل دا میرے آقا فرماتے ہیں میں بکریاں چرایا کردا سا تے میں پیلو دے پھڑ توڑ کے کھایا کردا سا حضرت جناب نبی پاک علیہ السلام صحابہ دا کردے نے سونیا تسی بکران ہوئے نا تسی بکریاں چران دے رہے ہو فرمایا کلا میں نہیں چران دا رہا اللہ دا ہر نبی بکریاں چران دا رہا ہے اللہ دا ہر پیغمبر بکریاں چران دا رہا ہے اللہ دا ہر رسول بکریاں چران دا رہا سبحان اللہ انہیں تو علاوہ جناب ادریس نے کپڑیاں نسین دا کام شروع کیتا اور لکھیا ہے تفسیر اندر حضرت ادریس علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر سننا ایک ٹانکا لاندے سن تے کہندے سن الحمدللہ پھر ٹانکا لاندے سن تے کہندے سن سبحان اللہ پھر ٹانکا لاندے سن تے کہندے سن اللہ اکبر درزیا ہے درزیا تیرا کام کیڈا چنگا ہے دیکھنا تیرا پیشہ جناب ادریس لیکن تو نالے کپڑے سینا ہے نالے نصیبوں سننا ہے نالے کپڑے سینا ہے نالے گانے سننا ہے نالے جناب کپڑے سینا ہے نالے ڈیا دیاں کجریاں دے گانے سننا ہے دیکھ جتوں تیرا کم شروع ہویا ہے وہ نبی کیڈا چنگا وہ نبی کیڈا پیارا ادھروں ٹانکے لگ دے پہنے ادھروں اللہ دا ذکر ہوندا پیا ہے ادھروں کپڑے سلائی ہوندے پہنے ادھروں اللہ دا ذکر ہوندا پیا ہے شاید میری مجلس کے اندر اج کوئی درزی جدا بیٹھا ہوئے جڑا گل سمجھ لوے کہ میں بھی اج تو بعد گانے نہیں سننے کیونکہ جتوں ساڈا کام شروع ہویا ہے وہ اللہ دا نبی تے اللہ دا ذکر کر دیتے میں گانے کیوں سننا ہاں اللہ اکبر اللہ میں قربان جاواں جناب ادریس علیہ السلام تو بعد حضرت نوح علیہ السلام اللہ دے نبی آئے حضرت نوح پیغمبر نے جڑے پہلے رسول آئے اس تو پہلا اللہ دی زمین تے رسول کوئی نہیں آیا یعنی صاحب شریعت نبی کوئی نہیں آیا جدے تے آسمان تے کتاب یا صحیفہ اتریا ہوئے وہ سب تو پہلا نبی حضرت نوح علیہ السلام
السلام آئے. اللہ اکبر. اور حضرت نوح علیہ السلام جڑے نے انہاں دے جناب پردادے دا نام حضرت ادریس ہے. یعنی حضرت ادریس انہاں دے پردادے لگدے نے. حضرت نوح علیہ السلام اللہ دی زمین تے رسول بن کے آئے. اور جناب نوح علیہ السلام تو لگ کے حضرت آدم علیہ السلام دا زمانہ تقریباً 5000 سال دا زمانہ ہے. یہ اندر نبی تے نکے نکے آتے رہے لیکن پہلے رسول حضرت نوح علیہ السلام آئے. اللہ پاک نے قرآن پاک اندر حضرت نوح علیہ السلام دا ذکر تقریباً 43 مقامات دے کیتا. اور باقاعدہ قرآن پاک اندر اللہ نے انہاں دے نام دی ایک سورت دا نزول فرمایا. بعد مفسرین فرماتے ہیں حضرت نوح دا اصل نام نوح نہیں سی, نام کوئی اور سی, لیکن اپنی قوم دے غم اندر اپنی قوم نو دعوت دیتیاں, اپنی قوم نو تبلیغ کر دیاں, رویا بڑا کر دے سن تاں نوح نام پہ گیا. لیکن چونکہ اللہ پاک نے نوح رکھی ہے لہذا اسی بھی انہاں دا نام نوح ہی کہاں گے نا. اور فرماندے کی نے رب انی دعوت قومی لیلا و نہارا. اللہ سونے میں اپنی قوم نو دن بھی تبلیغ کردا رہا, اللہ میں اپنی قوم نو رات بھی تبلیغ کردا رہا ہاں. اور لکھیا ہے کتاباں دے اندر صحیح سند نال حضرت نوح علیہ السلام نے اپنی قوم نو 950 سال تک تبلیغ کی تھی. ایس میری مجلس اندر اگر کوئی خطیب بیٹھا ہے اسی گھبرا جانے ہاں, اسی پریشان ہو جانے ہاں, اسی ایک دن دی تقریر تو گھبرا جانے ہاں, ایک دن دی بات تو پریشان ہو جانے ہاں. 10 سال تبلیغ کر کے اسی مولوی گھبرا جانے ہاں. گھبرایا نہ کرو, پریشان نہ کرو. اللہ دا نبی گزریا ہے جڑا 900 سال دین سناتا رہا. بلکہ میں کتاب اندر پڑھی ہے حضرت نوح رو رو کے دین سنا کر دے اللہ کو اللہ دے رستے سے آ جاؤ. حتیٰ کہ قوم ایڈی گندی ہے حضرت نوح علیہ السلام دے کولوں دی لنگ دے سن تے کناں چنگلیاں دے لیندے سن کتے نوح نبی دی آواز ساڈے کان وچ نہ پہ جائے, نوح نبی دا پکارا ساڈے کان وچ نہ پہ جائے. اتنی نفرت کر دی رہی قوم جناب نوح علیہ السلام تو, لیکن نوح پیغمبر گھبرائے کوئی نہیں, نوح پیغمبر پریشان ہوئے کوئی نہیں. 950 سال اللہ دا دین سنا دے رہے. حضرت نوح علیہ السلام دی زندگی دا واقعہ میرے واسطے خصوصی نصیحت ہے, میری مجلس اندر بیٹھن والے علماء واسطے خصوصی نصیحت ہے. اگر کوئی مقتدی پریشان کرے گھبرانا نہیں چاہیے, اگر کوئی تہاڈی بات تے کلمہ سیدھے رستے تے نہ آئے تے گھبرانا نہیں چاہیے. اور ضروری نہیں کہ ایک تقریر اندر ہی بندہ سارے نو کلمہ پڑھائے سارے سیدھے ہو جان, اس چیز نال قرض نہیں. ہدایت اللہ دے ذمہ ہے, بیان کرنا ساڈے ذمہ ہے. تو بیان کرتا جا, مدد کائنات دا رب کرتا جائے گا, تیرے ذمہ تبلیغ کرنا ہے. اگر کوئی مقتدی پیڑا بھی ہوئے, اگر کوئی مقتدی تانا بھی دے, اگر کوئی مقتدی مندہ بھی کہے در گزر کریا کر. بلکہ میں کہا کرنا معلم نو چاہیے اپنے سینے چ قبرستان بنا لے, اس قبرستان اندر مقتدیاں دیاں گلاں دفن کر لیا کر, چھپا لیا کر گلاں, لکا لیا کر گلاں. اللہ دا دین سنایا کر, سنا دیا زندگی دی شامی ہو جائے تے کوئی گل نہیں. حضرت نوح پیغمبر نے 950 سال دین سنایا, بندے پھر بھی نہ سمجھے, بندے پھر بھی سیدھے رستے تے نہ آئے. ضروری نہیں کہ بندہ جناب مسجداں بھریاں ہون تے پھر ہی بڑا مولوی ہوندا ہے. اے نوح نبی ہے 950 سال بعد پیا کر دے تے بندے کوئی نہیں, مسلمان کوئی نہیں, سیدھے رستے تے آن والے کوئی نہیں. دیکھی حضرت نوح علیہ السلام اللہ دے نبی نہیں سن, اللہ دے رسول نہیں سن, رسول سن. روڑا اے وے کہ اے اللہ دے واسطے ہدایت دینی ہے کہ نہیں دینی, بندے دے واسطے. حضرت نو 950 سال بعد کیتی, آدھا پتر بھی نہیں آیا سیدھے رستے. نوح علیہ السلام دا بیٹا کنان مشرک پکا کافر ہے, مسلمان ہی نہیں. اللہ اکبر, اللہ کلمہ نہیں پڑھیا مسلمان نہیں ہویا. تے اللہ پاک دی طرف آرڈر آیا, نوح پیغمبر پاسوں روڑے مک گئے, بڑے جی کر کشتی بنا. حضرت نوح علیہ السلام کشتی بنان لگ پے, کشتی بنان لگ پے, 2 منزلہ کشتی. اس وجہ تو دنیا دے ہر مذہب دے اندر حضرت نوح علیہ السلام دا ذکر ملتا ہے, کیونکہ آپ نے
سب تو پہلا شپ تیار کی، اللہ دی زمین تے سب تو پہلا کشتی دے موجد بنے حضرت نوح علیہ السلام ہے۔ اللہ کو اکبر 50 ہاتھ اونچی کشتی، اور کائنات دے لوگوں 300 ہاتھ لمبی کشتی، 30 ہاتھ چوڑی کشتی حضرت نوح علیہ السلام نے بنائی، جنیاں 2 منزلہ بنائیاں، اور جناب وہ اندر لوگاں نو جمع کیتا۔ تے جدو جناب دے لوگ کشتی بنا دے سن تے قوم دے لوگ ہس دے سن، کہندے سن نوح کیڑے کم پیا کردا، پانی پین نو نہیں لبدا، تے کشتی پیا بناتا ہے، ہس دے رہندے۔ آخر اللہ دا عذاب آیا، فرمایا اللہ فرماتے نے حتی اذا جاء امرنا وفارت النور، جس تنور وچ اگ نکل دی سی اس تنور وچوں بھی پانی نکل آیا، اتوں جناب زمین تو آسمان تو پانی ہو گیا۔ 6 مہینے تک پانی دا طوفان چلتا رہا، 6 مہینے تک۔ مفسرین فرماتے نے یہ اللہ دی زمین تے پانی دا سب تو بڑا طوفان آیا ہے، جڑا پوری دنیا تے پھیلیا تے لوگ گندے کرک ہو گئے، صرف وہ بچے جڑے کشتی دے اندر سوار ہو گئے۔ حضرت نوح پیغمبر دا بیٹا بھی ڈوبدا پیا ہے، تے دیکھ کر کے رہا نہ گیا تے آواز مار کے کہندے نے اللہ میرے پتر نو بچا لے، میرا بیٹا تے میرے آل وچوں ہے۔ فرمایا نہ میرے نوح نبی تیرا بیٹا تیرے آل وچوں کوئی نہیں، آل وچوں ہے جدی مال چنگے ہون، تے جے دوبارہ اپنے بیٹے دے بارے گل کرے گا تے میں بڑا سختی نال پیش آواں گا۔ حضرت دی وقار پتہ لگا گل نسبتاں نال نہیں بندی، گل عملاں نال بندی ہے، گل گدیاں نال نہیں بندی، گل نسبتاں نال نہیں، گل بندی ہے اعمال نال۔ تے جے نسبتاں نال بندی ہوندی تے نوح نبی اپنے بیٹے نو نال لے کے جاندے۔ اعمال کیجئے، اللہ مینوں اور تانوں نیک صالح اعمال کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔